الحمد لله الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. سلموا يا قومنا بل صلوا على صدر الأمين. مصطفى ما جاء إلا رحمة للعالمين. کر ذکر دی ہراتی مخدوم کربلا دا، کر ذکر دی ہراتی مخدوم کربلا دا، تھی ویسی تیں تیرازی، تھی ویسی تیں تیرازی دل بند مصطفیٰ دا. ذوق و محبت نا درود پا بابا دے بلند. حمد و صلاۃ و بعد دعائے اللہ تعالی جل وعلا شانہ اما نوالہ زبان وچوں کلمہ حق آکھن دی توفیق عطا فرماوے. واقعات امامی عالی مقام تساں حضرات محبت دے نال علماء کرام تو بارہا بار سماعت فرما چکی ہو. صرف اعادے دی بنا تے مختصر گفتگو عرض کر کے صلاۃ و سلام سیدنا امامی عالی مقام نواسہ مصطفیٰ جگر گوشہ فاطمہ الزہرا او امامی عالی مقام جیڑا امی دی آغوش دی اندر آوے تے امی پہلے پہلے اپنے نبی امام الانبیاء دی بارگاہ دی اندر روانہ فرماویں کہ حضور سیدادے کو آدان بھی دے وہ نلے گھٹی بھی لاو تے میرا نبی امام الانبیاء علیہ الصلوۃ والسلام کائنات دے والی نے آدان بھی دیتی، سرکار نے اپنی لعاب دہن بھی لائی، لیکن سیدہ بی بی پاک سیدہ طیبہ طاہرہ عابدہ عالمہ سیدہ اما فاطمہ الزہرا نے اپنی آغوش دی اندر گھن کے اللہ دے قرآن دا سبق دیتے. نلے کن دے اندر فرمایا سیدہ آدان دیون والا نانا نبی ہے، گٹی لاون والا نانا نبی ہے. اے حسین قرآن دی لوری دیون والی میں ماں فاطمہ الزہرا ہاں. سید نے ادب نال جواب دیتا امی جان جے کر لوری دیون والی آپ ہو، اذان دیون والا نانا نبی ہے تے سنن والے بھی حسین ابن علی ہے. امی جنا واری میری آسی، جنا ویلا میرا آسی، نیوے دی نو تے چڑھ کی اللہ دا قرآن سنے ساں، نالے اللہ دی نماز بھی پڑھ کے دکھ رہے ساں. او میرا امامی عالی مقام کربلا دا قاری جڑا میدان کربلا ول چلیا، سیدہ دا کربلا دے ولائے آپ نے آدیاں زمین کربلا نال مخاطب ہوئے، آدیاں فرمایا نے السلام علیکم ورحمت اللہ.
کربلا دی زمین نے سلام دا جواب دیتے، عرض کریں دیے سلام علی الیاسین، اے نبی پاک یال میرا بھی سلام ہوئے۔ اور سیدنا امام علی مقام نے آپ نے فرمایا کربلا دی زمین جی امام، فرمایا میں آیا تے کو آباد کرن دی خاطر، تیرے تے آبادی کرنی ہے۔ سیادہ بڑے بڑے آئے پر میں آباد نہیں ہوئی، بڑے بڑے لوگ آئے پر میں تے آباد نہیں تھی۔ میرے امام نے جواب دیتو نے کربلا دی زمین اے دسا کوئی آیا ہوئے جدی اما دا نا فاطمہ الزہرا ہوئے، جدے ابے دا نا علی مرتضی ہوئی، جدے ویر دا نا حسن مجتبی ہوئے، جدا نانا امام الانبیاء ہوئے، اے کربلا دی زمین کوئی ہو جاں تارو والا ہے یا کہ نہیں؟ کربلا دی زمین نے ادب نال جواب دیتے سیدہ اے ہو جاں تے کوئی نہیں آیا۔ فرمایا کربلا دی زمین جے کوئی نہیں آیا تے میں آباد کرن واسطے حاضر ہو گئی آئی۔ میرے امام علی مقام دی رات دا جرا فرماوا نہیں، آج 7ویں دا دن گزریا، 8ویں دا دہاڑا بھی گزر گئی، انہوں 9ویں دا دن بھی قریب آیا۔ سید نے اللہ دا قرآن دی تلاوت پیا فرمیندے، آپ دی زبان تے جاری ہویا، پڑھن لگے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ امام پاک نے جڑا اللہ دا قرآن پڑھیا، اج 9ویں دا دن گزریا، 9ویں دا دہاڑا بھی قریب آون والا، رات 9ویں دی آئی۔ میرے امام پاک نے اپنے شہزادے امام علی اکبر کو صدیوں نے فرمایا نہیں علی اکبر بچہ قریب آؤ۔ امام علی اکبر قریب آئے، جی ابا جان حکم فرماؤ۔ فرمایا نہیں بچہ آج آذان تیرے وہ، پر امام علی اکبر دی رات نہیں آ دیا، آپ نے کنا تے ہاتھ رکھ کے آذان پڑھے نہیں۔ کہیں عرض کی تھی اے امام کیڑی آذان ہے؟ فرمایا آذان واجری نانے نبی پاک دے سامنے چاچے بلال نے آذان دیتی ہے، او آذان بلالی پیارے نا جیڑی جناب ابی بکر صدیق دے دور دے اندر ملی، جیڑی جناب عمر ابن الخطاب دے دور دے اندر ملی، جیڑی آذان عثمان غنی دے دور دے اندر ملی، جیڑی آذان مولا علی دے دور دے اندر ملی۔ فرمایا میں کربلا دا قاری میدان کربلا دے اندر بھی آ کے وہ آذان پیارے نا سیدادے نے جڑا اللہ دی آذان دیتی، اج جناب والا سنن والیاں دی اکھاں وچوں نیر آئے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے محبت دے نال آذان سنائی، آذان ہو گئی، صبح دی نماز پڑھاون والا میرا پیر سید شبیر آیا، آپ مصلی امامت آئے نی، اللہ دی نماز ادا ہوئی، نماز دے بعد میرا پیر دعا بیٹھا منگی، اللہ دی بارگاہ دے اندر دعا بیٹھا منگنے نالے فرمایا اے آمن والیو مت آکو پتنی آمن والا کون ہے، اے کربلا دے اندر کھڑوتا کون ہے؟ فرمایا لوگو آؤ میں دساواں میں راکب دوش نبی دا ہاں، میں راکب دوش نبی دا ہاں، میں پتر شیر علی دا ہاں۔ فرمایا میرا نام حسین ابن علی ہے، میں کربلا دا قاری حاضر ہیں، پر جدو میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا فرماون ہے انہوں کربلا دا قاری بولیا، آپ صبح ہو گئی، سیدہ دابل بھی اللہ دا قرآن کھلا پڑھ دی، انہوں یزیدیاں ڈٹھا دیکھ کے آکھن لگے سیدہ قرآن پڑھن نہیں دیونا، اللہ دی نماز پڑھن نہیں دیونی ہے۔ فرمایا غلط گل ہے، میں حسین ابن علی جان دا نذرانہ تے پیش کر سکدا پر اللہ دی نماز نہیں چھوڑ سکدا، میں قرآن دی تلاوت نہیں چھوڑ سکدا۔ آپ دی زبان وچوں جاری ہوئے وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین۔ اچھا والا کہو سبحان اللہ۔ اللہ اللہ اندازہ تلاؤ، آج ایک دیواری پہ آنگی، انہوں میدان دے اندر نہیں، پہاڑی علاقے دے اندر رہن والا، آج مائی صحبہ دی اکھاں وچوں نیر پہ آنے، آج بچہ قریب آیا، جناب باب بن عبداللہ قلبی قریب آئے، عرض کی تھی امی جان رون دیا کیوں؟
کوئی غلطی ہوگی میں معافی منگن واسطے تیار ہاں۔ آپ نے فرمایا بچہ گلے بھی نہیں ہے جی امی جان وال وجہ کہیں بچہ کئی راتی گزر گئیاں سیدادہ امامی علی مقام میرا امام میدان کربلا دی اندر اللہ دا قرآن پیا پڑھ دی اج صبح دی اذان دیون والا امامی علی اکبر بھی او علی اکبر جوان جڑا ہم شکل مصطفیٰ ہوئی جڑا گلو نبی پاک دے گلو ورگا جدے نین نبی پاک دے نین ورگے جدی رفتار نبی پاک دی رفتار ورگی اے بچہ اج میرا دل لا دے کربلا دا کاری کربلا پی آباد کریں دی اج جان دا نظرانہ پیا دیں دے پر میرا بچہ میری گل ذرا سن اگر ماں کو راضی کرنا چاہنے کربلا دے میدان دی اندر چل امی جان جی میں حکم فرماویں پر اتنا عرض کرے سا امی جان اجا چاند دیارے گزرے میری شادی ہوئی ہے امی جان ذرا بیوی کو تے آکھنے وہ پر ماں نے آکھیا پتر کتیں بیوی دی محبت دی اندر گرفتار نہ تھی عرض کریں دی اما جان نے غلطی نہ پئی کرے سا پر جرا قریب آیا امی کنی اجازت منگدا آیا بیوی دے قریب آئے بیوی نال گفتگو ہوئی ایک کیا دی میں بھی اللہ دی راہ تے راضی ہاں تسا میرے امام تے قربانی دے وہ میں خاندان مصطفیٰ تے قربانی دے سا اج مائی صاحبہ بھی نال چلی اما بھی نال آئی اج جڑا امام پاک دے کول آئے نہیں جوان دے ہتھاں دے اندر اج شادی والے آثار موجود ہیں آپ دیکھ کے فرمائے نہیں آمن والے جوانا اج کیویں آمنا تھی سیدہ دیا اجازت منگن آیا کربلا دے اندر روانہ فرماو میں بھی اسلام دی بلندی دی خاطر نذرانہ جان دا دیون واسطے آیا میرے امام نے فرمایا اے جنیا جے تے تیرے ہتھاں وچ شادی دی آثار نظر پیانے نہیں میں نہیں کرے دا اے کیا دے سیدہ اپنی مرضی نال نہیں آیا بیوی میری بھی نال ہے میری امی جان بھی نال ہے اما دی اجازت نال میدان ول پیانا ماں کو دیکھ کے آدھے امی جی فرماؤ انہوں دیکھ کے ماں دیے سیدہ میرے باغ دا یو ہک پلی قبول فرماؤ سیدہ اپنے آن دا واسطہ اپنے آنو محمد دا واسطہ علی اکبر دی جوانی دا واسطہ امام قاسم دی جوانی دا واسطہ سیدہ دیا انہا راتی دا واسطہ جنہا راتی دی اندر بی بی پاک نے کھڑو کہ اللہ دا قرآن پڑھی سیدہ دیا ان لو آب دہن دا واسطہ سیدہ دیا اس پیاری آرام دا واسطہ میرے امام دی اکھاں وچ نیر پیانے آپ ایک کے فرمانے اے بی بی میں بھی اللہ دی رات تیرا دیا جوان جڑا ٹریا میدان کربلا والا ہے انہوں یزیدیاں دیکھ کے آدن واہ واہ ہن بھی ویلے اپنے آپ کو بچا گئے واہ واہ مال بھی مل سی نلے دولت بھی مل سی جائیداد بھی مل سی واہ دی اکھاں وچ نیر آئے رو کے آکھن لگا یزیدیو میں کو مال دی لوڑ نہیں جائیداد دی ضرورت نہیں میں تے سید دے سامنے خون دا نظرانہ نہیں جان دا توبہ دیون واسطے حاضر ہاں آیا جوان جڑا سامنے آئی یزیدیاں دے تیر پیانے نہیں جوان ڈھال تے روک کے آپ دے نال مقابلہ پیا کریں دے یزیدی حیرانگی دی اندر انہوں یکدم تیراں دی بارش آئی جوان تلے ڈٹھیا انہا سر جڑا تن تو جدا ہویا انہا چاہ کے خیمے وال سٹے آ سیدہ تیرے غلام دا سر بھی آ گئی امام پاک نے سر چاہ کے ان دی ماں دی آگو دی اندر دیتے بچے نے آنکھ کھول کے آدھے اما جی راضی ہوئے یا نہیں ہوئے اما جی اتنا فرماو راضی ہو یا کوئی نہ دیکھ آدھے وے بچہ میں تے بڑی راضیاں تاکہ نات شمار ہوئے سی کوئی غازی دی ماں ہو سی کوئی نمازی دی ماں ہو سی میں باپ دی ماں قربان میں باپ دی ماں ناد کرے سا میں بھی شہید دی ماں بڑھ کے پیانیاں میں بھی سیدہ زہرا پاک دے رلے ہو سا تطیر دی چادر میرے تے بھی ہو سی او تطیر والی چادر جدے بارے اللہ دا اعلان ہے رب کعبہ نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اچھوانا لکھو سبحان اللہ اتنی محبت نہ لکھو سبحان اللہ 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 اندازہ تلاو آج میرے امام نے اپنے ویر وال لٹھے نے جناب سیدنا حضرت عباس علمدار وال نگاہ گئی حضرت عباس علمدار جنہ لٹھے آپ دیکھ کے آج سیدہ بچے دی پیاس لٹھی نہیں ویندی امامی علی اصغر دی ترہ لٹھی نہیں ویندی سیدہ اجازت دیوا میں پانی گنیا لال دیاں لباں نال پانی لگے آپ مشکیدہ بر کے بھرواتے روانہ ہوئے نہیں اے پیاریو مسجد جنازہ گاہ وچ آن والے اب توجہ فرماو
مشکی دا چاہتی ہے نلے خیمے دی اندر آواز دے کے پہ فرمینے نہیں ہے اج عباس اس ویلے تک نہ سی جے تو پانی مشکی دے دی اندر گھن کے نہ سا آپ نے مشکی دا محبت دے نال بھریا بنوات تے تیاری پہ فرمینے نہیں ہے انہوں شمری یزیدی بول کے آکھن لگے ایک قاضی عباس علمدار ہن بھی ویلا ہے یزید دی بیعت من ونجو میرے پیر امام عباس نے فرمایا یزیدیو غلط گل ہے میں عباس تے نظرانہ دے سکدا پر میں یزید دی بیعت قبول نہیں کرنی ہے اے عباس اپنے پیر کو سمجھاؤ آپ نے فرمایا میری گل تے میرے پیر دی گل بھی ہکا کر لے آپ نے جنا گل فرما چھوڑی حضرت عباس علمدار سامنے آئے نہیں ہے یزیدیاں کو واسلے جہنم بنے دیا ہویا میرا پیر امام عباس پانی دے قریب آئے نہیں ہے آپ پانی کو بٹھا نالے مشکی دے اندر پانی بھرن تو پہلے اپنی سواری کو آکھوں نہیں ہے ارے سواری تو بھی ذرا پانی پینی آ پر سواری بول پیا دیا وے سیدہ میں پانی کیویں پیاں میرے پیر امام علی اصغر نے اجا پانی نہیں پیتا اجا بیبیاں نے پانی نہیں پیتا سیدہ دیا میں کیویں پانی پیاں بے ادبا وچ نویں میں تے ادب والیاں وچوں اج سواری بھی پانی نہ پیوے میرا امام بھی پانی نہ پیوے آپ گن کے جناب پانی کو گن کے مشکی دا چے دیا آپ آئے نے انو ظالمہ دا تیر آیا انو ظالمہ تیر ماریا میرے امام دے کول جرائی آپ دا بازو شہید ہویا آپ تجھے بازو دی اندر پکڑیا تی وہ بھی شہید ہے آپ نے منہ مقدس نال پکڑی ہونے انو ظالمہ دا تیر آیا آئے تے آپ شہادت دا جام پاون والے نہیں ہے آپ نے آواز دیتی یا حسین ابن علی اے حسین ابن علی قریب آؤ میرے پیر امام علی مقام قریب آئے نہیں ہے آپ دیا نینا وچ نیر آئے آپ فرمایا ویر میں چاہ لاش پیر دی خیمے دی اندر گھن کے منیا حضرت امام عباس دی اکھاں وچ نیر آئے نہیں ہے رو کے عرض کرنی ویا اج نہ کرائے خیمے دی اندر گھن کے نہ ونجائے متے بیبیاں پاک لے کے آکھیں اج چاچا عباس ویر علی اصغر واسطے پانی گھن کے آیا ہوئے سیدہ اس ویلے تک نہ ساجنا تک ہو دے کوثر دا پانی بھر کے نا آپ نے اللہ دی رضا منی زبان وچ جاری ہویا آپ پڑھن لگے وما تشاؤنا الا یشاء اللہ رب العالمین اللہ اللہ اندازہ تیلا کربلا دا قاری نے صبر کیتا ہک ہک شہید دیواری آئی اج یزیدیاں نے آ کے میرے پیر دے خیمے ول جنا تیر ماری نے انہاں دا ارادہ ہے یزیدیاں دا ارادہ ہے سیدہ دے ول تیر مارو متے کوئی بچہ بھی سید زادہ ول بھی بیعت من ونجے میرے امام پاک نے فرمایا یزیدیو غلط گل ہے ذرا کھڑو ونجو میں سید شبیر ہونے آون والا ہاں میں امام حسین ہونے آون والا ہاں میرا پیر امام علی مقام دی راہ اے مسجد جنازہ گا بدوی حنفیہ سیدیہ دے دیرے تمام آون والے ہو اج میرا پیر امام علی مقام خیمے پاک دی اندر آئے نہیں سیدہ بی بی پاک نے ڈٹھے ایک عرض کرے نبیرا جے دانو محمد گئی میرا بچہ میری گودی وچ آرام نہیں پیا کرے دا میرا لال میری گودی وچ آرام نہیں کرے دا میں جتنا آغوش وچ سمجھنی ہاں میرا بچہ میری آغوش وچ نکل کے باہر پہ آیا نہیں آپ ڈٹھے تے بچے دے لب پہ ہل دینے آپ نے کہن لگی اندر آواز پہ آندی ہے ابا جی جلدی کرو میں کو بھی میدان کربلا دی اندر گن چلو ابا جی جلدی چلو کیوں بچہ خیر دی ابا جی میں دے دا پیا میدان قیامت برپا ہے سورج سوا نیدے تے لگی ہے امی سیدہ بی بی زہرا پاک پہ آنی ہے بی بی پاک دے سر تے تدیر والی چادر ہے اے ابا جی ہر کسے دی جوڑی پہ آنی ہے حضرت ابو بکر ابن علی حضرت عمر ابن علی جوڑی بن کے پہ آنی ہے اے ابا جی میرے چاچیاں دی جوڑی آوے میرے چاچے دے پتراں دی جوڑی پہ آوے ابا جی میرا ویر امام علی اکبر کیوں کلا آوے میں حسین ابن علی برداشت میں علی اصغر ابن حسین برداشت نہیں کریں دا میرے پیر نے چاہتے آپ گن کے پیان آج سیدہ دے کو ہر ایک پیا دے دے ایک یار کی چاچا جی سبھی نے مساو ہر ایک دی دبان تے جاری اللہ یاری حوالے رب دے اے لمی پئیے جدائی اے رب ملایا اے آن ملائیں گے نہ تو ہور امید نکائی اے لے یاری
حوالے رب دے اے میلے چاری دناں دے اس دن عید مبارک ہو سی تے جس دن فیری ملان گے کربلا دا قاری امام پاک رضی اللہ تعالیٰ عنہ خیمے پاک تو باہر آئے نہیں میرے پیر دا جرا باہر آئی آپ نے ایک کے فرمایا نے یزیدی امت آنکھوں خیمے پاک دی اندر اس تو کوئی چھوٹا جہا لال بیا ہو سی غلط گلی اس تو چھوٹا لال اور کوئی نہیں آپ دا فرمایا سیدہ پانی دا محتاج نہیں میں تی اللہ دی رضا دا محتاج ہاں نالے فرمایا نے یزیدیو امام حجت دی خاطر فرماون لگے اس بچے نے تے کوئی قصور نہیں کیتا بچے کو ایک گھٹ پانی دا دیوا یزیدیاں بجائے پانی دیون دے تیراں دی بارش پہ کرے نہیں اور مولا مراد دا تیر آیا میرے امام دے بازو دے اندر پیوس پیا ہونی انہوں دوجا تیر جرائے بلوی امام دے بازو دے اندر تیجا تیر سیدہ دا امام علی اصغر دے حلقوں میں نازنی دے اندر جرا پیوس ہوئی آپ آسمان والی ٹھنی ایک یاد بے نیاز ربا ہون بھی راضی ہویا یا نہیں ہویا اے میرا اللہ ہون بھی راضی ہے یا کہنا آج امام پاک گن کی آئے نہیں سیدہ دا خیمے پاک دی اندر آئے او پیارے اندازہ لاؤ انہوں سید نے اللہ دا قرآن پڑھی تیر باہر پہ آیا دے آپ پہ پڑھتے نہیں یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین ہر کوئی دیکھ کی حیرانی ایک ہر کوئی پیادے واہ حسین کچھ بولو کیا کیوں نہیں بولو بولو کیا کیوں نہیں دیکھ کے ہر کی پیادے کے قربان تھی ماں تیرے شان آئیو تو قربان تھی ماں تیرے شان آئیو تو ملکیا کو قربان تھی ماں تیرے شان آئیو تو ہے دردہ جایا بسم اللہ کربلا دا قاری امام پاک دی اپنی واری قریب آئی میرے امام پاک دیا نینا وچ نیر پیاونے نہیں آپ دی نینا وچ نیراں دی باری دا آوان آئی جناب سیدنا امام زین العابدین آئے آپ دے قریب آوان آئی ابا جی اجازت دیو میدان کربلا ولونیاں میرے امام فرمایا بچہ زین العابدین اجازت نہیں ملنی ہے میں دیدا پیا قیامت تک تیرے وچ پشت نبی دی آونی ہے بچہ میری گل بات سن جرا میدان کربلا ولو روانگی ہوئی دمشق کی دروازہ پار کرائے اگاں دیکھے تیری بہن بی بی شیریں دا مکان یا سی اس بی بی کو میرے سلام نے بھی اے او بی بی شیریں ایک دیالے نبی پاک دے نواسے دے گھر دے اندر بی بی اللہ دا قرآن کھول کے تلاوت بیٹھی کریں دیئے آپ قریب جو آئے نہیں جتے نے بی بی اللہ دا قرآن بیٹھی پڑھ دیئے محبت دنال قرآن دی تلاوت جاری ہے میرے امام پاک آکے کھلو گئے نہیں آپ دا کھلوانی تے سیدہ طیبہ طاہرہ عابدہ عالمہ فاضلہ سیدہ بی بی شہربانو قریب آئی عرض کریں سیدہ بی بی پسند آئی ہوئے تی آزاد کریں نکاح فرماو آپ دیکھ کے فرمائے شہربانو گلے نہیں میں اس وجہ نال نہیں پیا دے دا میرا اے نظریہ دیکھن دی بجائے شہربانو دی کتنی سونی غلام تے بانی ہے جڑی قرآن دی کاریا بن گئی ہے جڑی اللہ دا قرآن تلاوت بیٹھی کریں دیے انہوں بی بی صاحبہ نے آزاد کیتے سیدہ دے نے خط لکھے ایران دے تاجر وال لکھے نے اور میں نے یار میں اپنی بچی دا تیرے نال نکاح کرے نا ایک یادے سیدہ دیا میں غلام دا پترا وہ آقا دی دھی ہے اور میں گھبرا نہیں او بی بی میری نسبی بچی ہے ضرور ہے او سیدہ دی غلام دی حیثیت نال ہے او میری بیوی دی بانی ہے میری دی ہے میں تیرا نکاح کرے نا جرا قریب آیا آپ نے بیوی دا نکاح کیتے بیوی دی الوداعی دی گھڑی قریب آئی اے پیاری او ذرا توجہ فرماو جرا الوداعی گھڑی قریب آئی بیوی سے بڑے کی عرض کریں ابا جی اتنا کرم نوازی فرماو جرا بچیاں ٹر دن پیو ماں ملن واسطے آنے ابا جی میں کو ملن واسطے کڈنی آسو ابا جی اتنا فرماو تے صحیح میرا امام جواب پیا دینی اور میں نے بچہ چاندر دی رات تو بعد 15 تو پہلے میں تیرا ابا ضرور یا میں کلا نہیں آونا بمائے قافلے دی آونے
اے بچہ زین عابد جلا اس دروازے کو ونی اپنی بہن بی بی شیری کو میرے سلام ضرور دے تاکہ وعدہ وفائی ہوئے، کیونکہ اللہ دا قرآن اعلان کریں دے ان اللہ دا کان مسئولا، فرمایا قیامت دے دہاڑے سب تو پہلے وعدے دے متعلق بھی سوال ہو سی۔ اج امام پاک دی رات دی روانگی دا ویلا قریب آئے، المختصر عرض کریں دا گا چلا سیدہ دے اکھاں وچ نیر پیاونی نہیں آپ زارو قطار نہیں میرے امام دی ہمشیرہ صاحبہ قریب آئی ایک یاد کریں دی سیدہ سمجھ نہیں پیاونی سیدہ خیر تھی اور اپنی واری آئی تے نیر پیاونی سیدہ دیان محمد دی واری آئی نیر نہیں آئے، حضرت عباس علمدار دی واری آئی تے نیر نہیں آئے، حضرت قاسم دی واری آئی تے نیر نہیں آئے، اے سیدہ جنہ جنہ دی واری آئی پر نیر نہیں آئے، ہن اپنی واری آئی تے نیر پیاونے میرے امام دی اکھاں وچوں نیرا داون آپ دیکھ کے فرمان لگے اے میری ہمشیرہ آج مسلم کو تیار کرنے والا حسین ابن علی ہوئے، مسلم دی جوڑی محمد و ابراہیم میں تیار فرماواں، اے میری بہن ابو بکر ابن علی میں تیار کراں، عمر ابن علی میں تیار کراں، عثمان ابن علی میں تیار کراں، قاسم میں تیار کراں، حسین دیواری آوے کوئی تیار کراون والا بھی نہیں آندا۔ امام پاک رضی اللہ تعالی عنہ دی اکھاں وچ نیراں دی بارش ہے، سیدہ طیبہ طاہرہ عابدہ عالمہ فاضلہ دی رات لے کے عرض کریں دیے سیدہ دیا نہ گھبراو ہن تک بہن بن کے گزارے میں اتوار ویر بن کے گزرے ساں۔ امام پاک دی اکھاں وچ نیراں دی آون آپ نے اپنے نانے پاک والی دستار فضیلت سر تے رکھی نے، اپنے ویر والی دستار کمر نال بدی نے، اپنے ابے والی تلوار میان دی اندر پاتی نے، سیدہ دا میدان کربلا ول پیاندی اینو کربلا دا میدان ہے، امام پاک اللہ دی رات تے راضی ہوئے نہیں آپ نے اللہ دے قرآن دی تلاوت فرمائی ہے، اینو کربلا دا قاری ہے جڑا میدان کربلا ول پیاندی آپ پیارے اندازہ لاو اج سیدہ طیبہ طاہرہ عابدہ عالمہ فاضلہ سیدہ بی بی سکینہ پاک قریب آئیاں، ابا جی اتنا فرماو جیڑا بھی ایو لباس تنے زیب کریں دے او ول مڑ کے واپس نہیں پیا ہوندا، ابا جی جیڑا جاندا ہی پھر واپس نہیں آیا، ابا جی جیڑا ویندے ول نہیں پیا ولدا، اتنا کرم نوازی فرماو سبق دے ٹائم تو نہیں واپس آ سو یا کہنا۔ میرے امام نے جواب دیتا فرمایا بچہ قانون بدلئی ہوئے نا جگ سارے نو سمجھائی ہوئے نا بچہ اگے خیمے وچ بیٹھ کے سبق دینا ہمیں اج قانون بدل گئی ہے، آپ فرمایا بچہ اج خیمے دی اندر پڑھنا تیرا کم ہے، میرے دنوں تے جواب دینا میں سخی حسین دا کم ہے۔ اللہ اللہ اندازہ لاؤ میرے امام پاک نے تیاری کی تھی، سید تیار پیانی آپ میدان کربلا ول پیانی انہوں امام پاک دی رات دا کربلا دے میدان دے اندر آونی آپ نے اللہ دی نماز دی نیت جانی انہوں یزیدیاں دے لٹھے نے یزیدی آدل سیدہ ہون بھی ویلائی آپ فرمایا غلطی نہ کرو میں ہون بھی آساں بعد آؤ یزیدیوں بعد آؤ ورنہ آتش بلکتی ہے صدا کے واسطے یزیدیاں کیا سیدہ گل ہونی نہیں ہون بھی آساں دیئے۔ میرے امام نے دیکھ کے فرمایا شمرا کیوں والے قدم پیا رکھے نے ایک یاد سیدہ انعام گھننے میں فرمایا تیرا انعام دیون والا کون ہے، انہیں آکھیا میرے انعام دیون والا یزید ہے، فرمایا یزید انعام دیون والا ہی شمرا جلدی نہ کر تیری تے میری منشاہی کا کجے تیرے انعام دیون والا یزید ہے، میرے انعام دیون والا رب قدیر ہے جن دی شان ہے ان اللہ علی کل شیء قدیر۔ اونچے والا لکھو سبحان اللہ، محبت نہ لکھو سبحان اللہ۔ امام پاک رضی اللہ تعالیٰ عنہ سیدنا امام پاک دا فرماوان ہے فرمایا تے انعام گننا کیویں سیدہ سر لہے ساں تے انعام گنساں ہر میں نے مبارک ہوئی تو سر لہا کے انعام گنے میں سید سر دے کے انعام گنساں۔ اج سید نے اللہ دی نماز ادا کی تھی دیکھ کے ابھی جلندری دی حکم دی آیا رو کے آکھن لگا کہ شمرے لائی مست تھا خنجر کے وار میں حسین مست تھے دیدار یار میں۔ نعرہ تکبیر نعرہ
سیدنا امام پاک میرے امام پاک دی ذات دی اکھاں وچوں نیر نہیں سیدہ دا اللہ دی نماز پہ ادا کریں دی انہوں سرتن تو جدا ہویا امام زین العابدین فرمین جڑا سرتن تو جدا ہوئی ہر چیز نے پردہ کیتے کوئی دیکھن والا نہیں ہے آپ فرمین ہر پاسو ایک تے قرآن دی آواز پئی ہوندی ہے ہر کوئی قرآن پیا پڑھ دے آپ فرمین صبح دی نماز نہیں ہے بلکہ جمعے دی نماز بھی ہو گئی ہے عصر دی نماز بھی ادا کیتی مغرب دی عشاء دی نماز اپنی اپنی وقتاں وچ ادا کیتی ہے آپ فرمین میری بوا جی میں کو سدیا دیکھ کے فرماون لگیا بچہ زین العابدین جی امی جان جی پھپھی جان حکم فرماؤ آپ فرمانے بچہ قریب آؤ میں ہر رات اپنے ویر امام علی مقام کنے اللہ دا قرآن سننی آمی اے بچہ چلو آج دیکھوں کربلا دے میدان دے اندر سید اللہ دا قرآن پردہ پیا کوئے نا آپ فرمانے جڑا بوا جی دے نال چلیا اگا لاش آن محمد دی ملی اگا لاش حضرت امام قاسم دی ملی اگا لاش حضرت عباس علمدار دی ملی میں نے کیا کہ بی بی اماں اے لاش آن محمد دی نظر پئی آندی ہے اے لاش میرے ویر قاسم دی نظر پئی آندی ہے آپ دی اکھاں وچ نیر آئے دیکھ کے فرماون لگے بچہ زین العابدین میں آن محمد دیکھن نہیں آئی میں علی اکبر دیکھن نہیں آئی میں عباس و قاسم دیکھن نہیں آئی میں تے حسین ابن علی دیکھن نہیں آئی سیدہ دی آدھرہ چلوں تے صحیح کربلا دے میدان دے اندر آپ پر میں نے کربلا دے میدان وچ آئے ایک تے سیدہ سر نیدے دی نوک تے وجود سجدے دی عالم دے اندر ہے سر بھی اللہ دا قرآن پیا پڑھ دے وجود بھی اللہ دا قرآن پیا پڑھ دے سر وچوں بھی آواز ہوئی وجود وچوں بھی آواز ہوئی سیدہ دا پڑھ لگا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر اللہ اللہ اندالہ تے لاؤ میرے امام پاک رضی اللہ تعالیٰ عنہ دی ہمشیرہ صاحبہ امام زین العابدین پر میں نے لٹھے تے بوا پاک نے منہ مدینے پاک ول کیتے عرض کریں امی جان جے کہ دودھ پلے دی جا تساں لوری قرآن دی دتی ہے سیدہ دا سر لوا کے بھی اللہ دا قرآن پیا پڑھ دے القصہ مختصر عرض کراں پیارے ہو اج دامی دا دیہاڑا بھی گزر گئی یاری دا دی بھی گزریا باری دے دیہاڑے سورج نے جڑا اکھ کھولی یزیدیاں لانتیاں نے یزید لانتی دی تبر برادری نے یزید آپ بھی لانتی ہے یزید دی لانتی تبر برادری نے فیصلہ کیتا جلدی کرو سیدہ دیاں تے گھوڑے دوڑاو آپ پر میں نے میری اکھاں وچ نیر پیانے نہیں میری بوا پاک تے کے رو پیاں تے کیا دن بے نیاز ربا اے برداشت نہیں ہوندا اے او وجود ہی جے کو نانا نبی اپنے موڑیاں تے سوار کری اے او وجود مقدس ہی جے دے القوم تے میرا نانا نبی بوسے دے وے اے مولا ج برداشت نہیں ہوندا انہاں وجوداں تے گھوڑے دوڑن آپ پر میں نے بی بی اما نہیں میں آکھ نہیں او لاشاں تے گھوڑے نہیں آئے بلکہ جلے سوار گھوڑے تیاں گھوڑے انہاں کو تلے سٹ کے انہاں کو مرے دیا واپس لگے گئے آل بیت مصطفیٰ دے وال گھوڑے نہیں آئے آپ پر میں نے تیاری ہوئی انہاں یزیدیاں کیا سیدہ تیاری کراؤ خیمے وچ تیاریاں دی آواز تیاری شروع ہو گئی آپ پر میں نے تیاری بھی کیتی نہیں یزیدیاں نے ہتھاں وچ ہتھ کڑیاں پاتی نہیں وجود وچ جولانے پیراں وچ بیڑیاں اج سیدہ دا پیدل رفتار جڑا پیا چل دی آپ دے موڑے تے موارے آپ پر میں نے دمشقی دروازے دے قریب آیا اندروں بی بی سیدہ بی بی شیری پاک فرماون لگی اج میری کیا خواب دے عالم نے اندر میرے کنا دے اندر کئی کاپ آتی اڑی شیریاں تے آرام پئی کرینی ہے تیرے ابے دا قافلہ پیا ہونی ایمان والے توجہ فرماؤ آپ پر میں نے بیدار ہویاں گھر سونا بنائے می گھر دے سونے بناون دے نال میں دروازے تے پانی گن کے کھلوتیاں متے میرے ابے دا قافلہ ترسیا پیاندا ہوئی متے میرے ابے دا قافلہ پیاسا پیاندا ہوئے متے کوئی بچہ پانی منگے دے رو ونی آپ پر میں نے پانی دا پیالہ گن کے کھڑیاں انہوں دروازہ کھڑکیا میں پوچھیا کون ہے پر جواب ملے یا اختی انا زین العابدین
اے میری بہن میں زین العابدین آپ پر میں دروازہ کھلیا بی بی دی پہلی نگاہ گئی ایک یادی سیدہ پانی نہیں ملیا چہرے تے ذرا پانی مارو آپ دی اکھاں وچوں نیر آئے رو کے فرماون لگے میری ہمشیرہ تو پانی پاون دا دی اوتے علی اصغر واسطے پانی نہیں ملیا اوتے بی بیاں پاک واسطے پانی دا گھٹ بھی نہیں ملیا سیدہ دے دا فرماون سیدہ میرے ابا جان کتھاں آپ فرمایا میری بوا جی تو پوچھو آپ فرمایا بی بی شہربانو تو پوچھو میں بلدیاں چلدیاں دوبارہ بی بی پاک دے قریب آئے لیکن تے امام پاک دا سر مقدس ملیا امام پاک دے سر کو دیکھ کے آدھیے ابا جی آئے بھی ہو لوگ تانا دے سل کے شیرین ابا آیا کچھ گل تے نہ ہوئی آپ دیکھ کے فرمائے اتنی گل کی تھی میرے امام نے اپنے لب ہلائے نہیں لب ہلا کے فرمانے لگے بچی استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین دیکھ کے ہر کوئی پیادے واہ حسین امام زین العابدین تیاری کرئیے آج سر مقدس ساریاں دے نال ٹنگی ہوئے امام پاک فرمین کچاوا جڑا اگلا کچاوا بوا پاک بھی اندر بی بی سیدہ ام کلثوم و سکینہ بھی اندر آپ دے نینا وچ نیر پیان نالے قرآن دی تلاوت جاری ہے دیکھ کے بی بی فرمایا بیبیاں گھبراوے نا اللہ دے قرآن دی تلاوت ضرور جاری رکھائے آپ فرمین کوفے دیاں بازاراں نظر آئیاں او بیبیاں فرمین جڑا کوفے دی بازاراں وچ آج بی بی سیدہ سکینہ پاک فرمینی ہے ایک مائی صاحبہ چھتے بہن والی نے قابلہ ڈٹھے بکھا تے پیاسا آندا ہویا انہیں دو روٹیاں اتو سٹن تلے کچاوے دے اندر ہیں او کچاوا سادہ آئی میں تے بی بی کلثوم پاک نے ایک ایک لقمہ توڑ کے منہ وچ پاتے سے اے سارے لقمے چباون دی آواز جڑا بوا پاک دے کنا دے اندر گئی ہے آپ دیکھ کے فرمائے نے اے بچہ خیر دی کیا پہ کریں دیو بوا جی کئی بی بی نے اتو دو روٹیاں سٹیاں آپ کہن کے فرمائے نے بچہ منہ کھولو منہ کھولے تے لقمے منہ چگڑ کے زمینوں تے سٹیوں نے روٹیاں چار زمینوں تے سٹے نے دیکھ کے میں نے بچہ ابے دا فرمان بھول گئے کہ سیدہ تے صدقے دا مال حرام ہوندے بولو بولو سیدہ تے صدقے دا مال بولو بولو سیدہ تے صدقے دا مال حرام ہوندے جدیدی رومن لگے سینہ کو بھی کرن لگے آپ فرمایا او جدیدیوں قتل کرنے والے بھی آپ ہو آج ایک کم کرنے والے بھی آپ ہو قیامت تو نہیں پتہ لگے سی توڑی نسل انہیں کم کریں دے رہا سی سارے غلام قرآن دی تلاوت کریں دے رہا سی مکتی گلر کرا آج امام پاک دا قافلہ چلا عبید اللہ ابن زیاد دی عدالت دی اندر آئی ایک یادے او حسین تو تیادہ میں میرا نانا نبی ہے ہون لا سکن گئے آگ امام پاک پر میں نے اتنا ادا کھڑائی کہ سید نے اللہ دا قرآن پڑھنا شروع کی تے او پیاریوں دادا لاو اج نا شمر دا کوئی نہیں نا خالی دا کوئی نہیں نا عبید اللہ ابن زیاد دا نہیں اگر نہ ہے تے حسین ابن علی دا نہ ہے اسے مقام تے کھڑون والا نبی پاک دا غلام حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ ایک کہ میں نے او جدیدیاں شرم کریا او دیکھ کے آدھے اے نبی دا غلامہ تیرے بڑھے پہ دا خیال ہے ورنہ تے کو بھی شہید کرا رہے وہاں آپ دیکھ کے فرمائے میں کوئی گل نہیں ہے جنہ نبی پاک دیا لالا دا حیاء نہیں کیتا ہو میں نبی دے غلام دا حیاء بھی نہ کرو زید چاندہ کیا کھڑا دیں آدھے لوگا پوچھن والے ہو اے لولا تے مر جانے میں کو نبی پاک دیا لال پیارے بولو ساکو نبی پاک دی بولو بولو ساکو نبی پاک دی آل نال پیارے پیچھے مکتی گل آخر کیوں نہ آکھا کہ جے کو پانچ تن نال مل کے جے کو پانچ تن نال مل کے جے کو پانچ تن نال نہیں او دے کلمے تے اعتبار نہیں جے کو پانچ تن نال پیار وہ خاندانے کہ جن کو دھوکے سے کوفے بلایا گیا پر یہ جن کو دھوکے سے کوفے بلایا گیا
جن کے بچوں کو پیاسا رولا گیا، جن کے بچوں کو پیاسا رولا گیا، جن کی گردن پہ خنجر چلا گیا، جن کی گردن پہ خنجر چلا گیا، اس حسین ابن حیدر بلا او سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ کھائی قرآن خاک گزر کی قسم، کھائی قرآن خاک گزر کی قسم، اس کفے پاک حرمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ سیدہ زہرا طیبہ طاہرہ، سیدہ زہرا طیبہ طاہرہ، جان احمد کی راحت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، وہ فاطمہ لختے جگر رسول، وہ فاطمہ لختے جگر رسول، اس خاتون جنت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، پشت حضرت پہ بیٹھا جو وقت نماز، پشت حضرت پہ بیٹھا جو وقت نماز، اس شہزادے کی شہادت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ وقت ہجرت جو ساتھی رہا، وقت ہجرت جو ساتھی رہا، ایسے ساتھی رفاقت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا، مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ الہی واسطہ زلف رسول، یہ سلام عاجزانہ قبول، دست بستہ ہے کھڑے سب حاضر غلام، پیش کرتے ہیں غلام